بسم الله کرا سکی فرمائے کتھا میں بودلا بار کتھا میں بودلا بار کیا جواب دینا ہے فرمان تیرا سارے جگ نو سنایا ہے فرمان تیرا سارے جگ نو سنایا ہے ٹکڑا میں ہویا نارا حیدری لگایا ہے حیدری لگایا ہے علی علی کر سولی اتے چڑھنا دمالیاں دا کم ملک نارا سناری درام مولا علی علی شاباش میں بسم اللہ ایٹم بم نارا جی میں میں نوکر ہوں کافی سارے رکے آئے ہیں بسم اللہ حاضر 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 ایک کالے رنگ دا پرس گر گیا اگر کسی مومن نو ملے برائے مہربانی سٹیج تے پہنچا جی میں فرمان تیرا سارے جگ نو سنایا ہے فرمان تیرا سارے جگ نو سنایا ہے بسم اللہ کراں بسم اللہ کراں پیو دا تخت سنبھال گدائی زیادہ زیادہ ہک وین کیونکہ مینوں حکم ملیا ہے محمد دی دھی دا جنازہ تیار ہے مڈ سامنے مہرا لانی بیبیا دے مڈ پتر موئے میری نب ویسی مڈ پتر موئے میری نب ویسی میری دی پردیس میں سمجھا تو سب تھک کے بیٹھے میں نہ کرا میں ڈپیو دا تخت سنبھال گی دئی اچھا چونکہ معرفت والے لوگ میں نہ کرا تیری طبیعت دیکھ کے کور ویل کر جاں جسین بطول دیا درد دا بے درد جو درد کریں دے دین اسلام دے موسن دانا چھوڑ دانا آنا راتی دفن بطول ہندی تے نظر بھی امیر جلیں دے حسنین بھی نال کے شہر دے وچ ودے زندگیاں بسر کرے دے زیادہ نہیں ایک وین شام ہو گئی بسم اللہ بسم اللہ بسم اللہ ترے جماعت حسانی لڑی ہیں
تلی دا ویڑا ہے حسن تے حسین دی ماں دا آخری ویلے مرشد علی گارا ہے بی بی نے کرسی پیش کی تھی مولا بہ گئے میری سین کڑ لے پاسے آ کھلوتی آڑے کدی آلی مینو بابے دسیا ہے میں تیرے گھر چ چھوڑی دیر دی مولا کوئی غلطی ہوئے تو مینو معاف کریا ہے لاہور والے جڑا غلطی دا نام ہے علی جی روندے روندے داڑی پس گئی ہے مولا فرمیند زہرا تو تے غلطی اے نہیں ہو سکتا میرے گھر کئی کئی دن دے فاقے برداشت کیتے نہیں کپڑے نو پیوند لا کے پائے بھوک تے پیاس برداشت کیتی ہے بابے محمد دے کول جا کے میں علی دی غربت دی شکایت نہ کریں مولا میں ایک دو گلاں کرنا چاہنی ہے سیدہ دے آگ زہرا بی بی آدی یا علی حسنین دی زندگی دے رات ہوئی میرا میت رات نو چاوے اچھا زہرا بی بی آدی یا علی جے ناراض نہ تھی میں گھر گل کرا بی بی آدی مالا میری قبر دا نشان نہ بناوی ہائے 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 حسنین دی ماں نے ایک اور گل کرنی چاہیے دیوار نال ہتھ رکھ کے بی بی باندھی باندھی زمین تے بہ باوے علی کڈا باہر رہا کرسی چھٹ گئی اس او بالے قلم چا کے محمد دی دی دے کول آئے نا کہ زہرا آک تو ستھک گئے میں آخری لفظ پہ آ بتولا کیا کہنا چاہنی ہے بی بی دی یا علی حسنین دی زندگی دراز ہوئی زینب تے کلثوم دے پردے سلامت رانی جے ناراض نہ تھی میں میرے جنازے چوں نہ آوے میرے جنازے چوں نہ آوے جن دربار چ میں جھنکا جھل کے ولی اکھ لفظ اکھ ایک لفظ ایک لفظ اکھ سٹیج پہ چھڑ دا زارے گل کیوں کیتی اے بی بی علی یا علی جڑا میں دربار چ گئی ہاں حاکم کرسی تے بیٹھا ہے اپنے درباریاں نوں مخاطب ہوئے میرے پاس اشارہ کر کے دے آج پہلی واری دربار دے وچ تے پیے نو عمران دی آدی تے جڑی اج تائی باہر نہیں آئی اتھے عزت کر نبی سینے تھے ہتھ مار کے آکھا محمد تھی ہمیں سد کے جاوا اج پہلی واری دربار دے وچ تے پیے نو عمران دی آدی تے جڑی اج تائی باہر نہیں آئی اتھے عزت کل نبی ہائے ہائے بھویں قسم چاوے پترادی تے دیو اے جیا ورثہ زارا کو جاوے گھر تائی اٹھ دی ماتم حسین ایک اور فکر رکھ جاوا ایک اور فکر رکھ جاوا میری سہیلیاں مسلمانوں میں محمد دی تھی اپنا